جڑا دے کے راضی ہوندا ہے تے دیندا پتہ کیویں آ ڈائریکٹ نہیں پہلے آندا میرے یار دے در تے آ میرے یار دے میرے یار دا صدقہ پا وسیلے نال منگ ٹائم مختصر ہوندا ہے گلاں زیادہ کرنیاں ہوندیاں نے میں آکھنا پیاواں جڑا بندہ چاہندا ہے رب ایندے نال پیار کرے بڑے بڑے بندے چاہندے نے فلانا میرے نال پیار کرے فلانا میرے نال پیار کرے رات نو کئی واری بندے سوندے نہیں آندے نے کیتے او ایک واری ویکھ لوے تے دل نو سکون پہنچ جائے میں آکھنا وا اس رب نال پیار کر اس رب دی محبت چاہ جدو اونے پیار کر لیا نا کائنات تیری ہو جائے گی ساری دنیا تیرے نال پیار کرن لگ پے گی ساری دنیا دی آوازاں آن گیاں اج میرے داتا نال پیار کرو میرے خواجہ نال پیار کرو گولڑے تے تاجدار نال پیار کرو بریلی تے تاجدار نال پیار کرو بابے بلے شاہ نال پیار کرو میاں شیر محمد شرف پوری نال پیار کرو بابے مست سرکار نال پیار کرو اوے لوکو خواجہ عبدالحی نال پیار کرو بابے فرید نال پیار کرو کیوں انہاں ساری زندگی اللہ اللہ کیتی ہے آج میاں محمد رمضان درویش تھا اپنا بھی کوئی نہیں پر لوگی دنی راتی آگے قرآن خانی کر دینے وجہ کیے مالک آندہ چل میرے یار کو لا تُساں سمجھے ہی نہیں ہو تُساں سور سننا چاہتے ہو او کملے ہو لوگو سرکار دے غلاموں کچھ سنیا کرو کچھ سمجھیا کرو اور شیران تو اپنی جان چھڑاؤ شیر میں نوی آندے ہوندے نے لیکن میں چاہنا وا کوئی قرآن سن کے جایا کرو سرکار دا فرمان سن کے جایا کرو جڑا بندہ قرآن نال پیار پا لیندہ ہے جدو دنیا تو جاندہ ہے فرشتے سلام کر دے پہ ہوندے فرشتے سلام کر فرشتے فرشتے سلام کر دیں دنیا دے سلامانو اونا فقیران تے درویشاں کی کرنا ہے جنہاں نو رب آکھے اے میرا ہے